پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 19 جنوری 1991 جد بھارتی نیم فوجی CRPF اہلکاراں سن مگرمل باغ سری نگر وچ 14 عام شہریاں دا قتل عام کیتا سا۔ مگرمل باغ قتل عام دے متاثرین 33 سالاں دے بعد بھی انصاف تے محروم ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوجیاں سن 1989 تے بعد تے وحشیانہ قتل عام دے کافی سارے واقعات دا ارتکاب کیتا ہے۔ قتل عام وچ ملوث بھارتی فوجی دن دناتے پھر رہے ہیں، نہ انہاں کو کسی عدالت وچ پیش کیتا جاندا ہے اور نہ انصاف تے کٹہرے وچ کھڑا کیتا جاندا ہے، بلکہ ان وردی پوش دہشت گرداں دے واسطے بھارتی حکمراناں سن مقبوضہ جموں کشمیر وچ آرمڈ فورس سپیشل پاور ایکٹ نافذ کر کے ایک تو انہاں کو قتل عام دی کھلم کھلی چھوٹ دیتی ہے اور دوئے انہاں کو کسی بھی سزا تے بچانے دے واسطے اسی آرمڈ فورس سپیشل پاور ایکٹ کی وجہ تے استثناء دتا گیا ہے۔ اسی نا دی آڑ دے وچ بھارتی صفاق اور قاتل ادھر ہر دیاڑے کشمیریاں دا خون بغیر کسی خوف دے ڈولدے ہیں، جس دی تازہ ترین مثال صوبہ پیر وفلیاز پونچھ وچ 21 دسمبر 2023 وچ 3 نوجوان محمد شہزاد، محفوظ حسین اور شوکت دا حراستی قتل ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 35 سالاں وچ 96,285 کشمیری بھارتی گولیاں دا نشانہ بنے ہیں۔ ان شہادتاں دی وجہ تے 1,07,950 بچے یتیم ہوئے ہیں اور 22,972 خواتین بیوہ ہوئیاں ہیں۔ 10,000 کشمیری گرفتار کر کے تے بعد وچ لاپتہ کیتے گئے ہیں۔ ان دے بارے وچ کوئی بھی اتا پتہ نہیں ہے کہ انہاں کو زمین کھا گئی ہے یا آسمان نگل گیا ہے۔ مگرمل باغ دی یاداں کشمیریاں دے ذہناں وچ اج بھی اسی طرح تازہ ہیں اور یہ واقعہ کشمیری عوام دی رگاں دے وچ خون دی طرح دوڑدا ہے۔ مگرمل باغ سری نگر اور دوئے قتل عام بھارتی فوجیاں دے مجرمانہ چہرے دی یاد دوالدے ہیں۔ ہندوتوا دے متاثر مودی سن مقبوضہ جموں کشمیر وچ ظلم و بربریت تے تمام ریکارڈ توڑے ہیں۔ یہ وحشیانہ قتل عام کشمیری عوام کو جدوجہد آزادی کو آگے بڑھانے تھی کسی بھی صورت وچ روک نہیں سکتے۔ انسانی حقوق تے بین الاقوامی اداراں کو مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں کیتے گئے قتل عام دی مکمل اور پائیدار تحقیقات کرنی چاہیے۔ مقبوضہ جموں کشمیر وچ مگرمل باغ اور دوئے قتل عام دے مجرماں کو سزا دلوانے دے واسطے مہذب دنیا کو اپنا کردار ادا کرنا ہو سی۔